اللہ اکبر۔ اللہ اکبر۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ امام صاحب، امام صاحب، میری جیب کٹی گئی، میرا موبائل چوری ہو گیا۔ بھائی جان، جے توں اوتھے مسیتے آ گیا تے شور تاں نہ پا، آہستہ آواز وچ گل کر۔ میں تہاڈے ساریاں دی تلاشی لینی اج، میرا موبائل تسی چوری کیتا ہے۔ بلال بھائی، بلال بھائی، توں مسجد آ ہی گیا سہی، ایڈی بدمزگی نہ کر، بہہ جا توں، تے اگر تیرا موبائل چوری ہویا تے آپاں لبھ لینے۔ اسے گلوں امام صاحب میں مسجد دے وچ نہیں آندا۔ اج ہی میں مسجد دے وچ آیا، میری جیب کٹی گئی، میرا موبائل چوری ہو گیا۔ ایتھے تاں کسے دا سامان ہی محفوظ نہیں ہیگا۔ بلال بھائی، ایڈے غصے نہ ہووو، ہو سکدا ہے تہاڈا موبائل گھر رہ گیا ہووے، گھر جا تے پہلے چیک کرو۔ امام صاحب، مینوں یاد ہے میں فون لے کے آیا سی۔ آہ ویکھو، نالے میری جیب وی کٹی ہوئی، کسے نے موبائل میرا کڈھ لیا جیب کٹ کے۔ امام صاحب، کھڑے ہووو، تسی سارے کھڑے ہووو، کھڑے ہووو، میں تہاڈی تلاشی لواں گا۔ کھڑے ہووو، کھڑے ہووو۔ بلال بھائی، ہو گئی تیری تسلی؟ ایویں سارے نمازیاں تے توں شک کر رہیا ایں۔ تینوں کہیا سی نا بھئی ایہناں کول موبائل نہیں ہیگا تیرا۔ امام صاحب، مینوں خود محسوس ہویا کہ میری جیب کٹی گئی ہے، تے آخر میرا موبائل گیا کدے؟ بلال بھائی، ہن تسی گھر چلے جاؤ، عصر ٹائم آنا، میں یقین نال کہنا انشاءاللہ تیرا موبائل مل جائے گا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بلال، ایہہ اللہ دے گھر وچ تے کم نہیں ہو سکدا۔ مینوں یقین ہے میری جیب کسے نمازی نے ہی کٹی، کیونکہ اوتھے نمازیاں توں علاوہ کوئی ہور ہیگا ہی نہیں سی۔ پڑھو تکبیر یار۔ اک منٹ، اک منٹ امام صاحب، اک منٹ۔ پہلے میرا فون دیو۔ تسی کہیا سی عصر دی نماز تے تینوں فون مل جاسی، پہلے مینوں فون دیو۔ بلال بھائی، نماز تاں پڑھ لے، نماز پڑھ تے تیرا فون وی مل جاندا، نماز تاں پہلے پڑھ لے۔ ٹھیک ہے امام صاحب، نماز پڑھ لینے، نماز توں بعد مینوں فون چاہیدا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ امام صاحب، میرا فون دے دیو، نہیں تاں میں تہاڈے خلاف قانونی کارروائی کراں گا ہن۔ بلال بھائی، قانونی کارروائی کدھرے تینوں جان دی لوڑ نہیں، موبائل تیرا مل جاندا ہے۔ ایہہ لو تہاڈی امانت۔ امام صاحب، مینوں پہلے ہی تہاڈے تے شک سی کہ تسی میرا موبائل چوری کیتا ہونا۔ ہاں ہاں بلال بھائی، تیرا موبائل اسی چوری کیتا سی۔ بٹ صاحب، اوہ میں تہانوں پہلے وی کہیا سی کہ جیہڑا میرا وڈا بھائی نہیں ہیگا جی، بلال۔ ہاں جی۔ اوہ تہانوں پتہ ہے کہ اوہ نماز نہیں پڑھدا جی۔ تے اوہنوں تھوڑا جیہا سمجھاؤ آ کے۔ شفیق بھائی، تینوں اک گل کہنا، اگر توں اوہدے تے عمل کر لویں نا، تو انشاءاللہ اللہ خیر کرے گا۔ توں اوہنوں نا کسے طریقے اک نماز تے لے آ بس۔ ٹھیک ہو گیا قاری صاحب، 15 کو منٹ پئے نماز وچ، میں جانا، فیر میں انہاں نوں لے آنا۔ چل ٹھیک ہے، لے آ فیر۔ ہاں، ٹائم تھوڑا رہ گیا۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں، ٹھیک ہے۔ اب میں وی جانا، نماز دی تیاری تیوری کرنا ہے۔ ٹھیک۔ جلدی آ فیر۔ بلال بھائی، فون دی وجہ توں توں دوبارہ مسجد وچ نماز پڑھن آ گیا، پر اللہ دی رضا واسطے توں مسجد وچ نماز پڑھن نہیں آیا۔ امام صاحب، تسی بالکل ٹھیک کہہ رہے جے۔ تسی مینوں احساس دلایا۔ اگاں توں بعد میں تہاڈے نال وعدہ کرنا، انشاءاللہ میں پنج وقت دی جیہڑی نماز ہے، اوہ جماعت دے نال ادا کراں۔ میرے دوستو، نماز وہ واحد عبادت ہے جو ہر حال میں فرض ہے۔ اللہ تعالیٰ مجھے اور آپ سب کو پانچ وقت کا پکا اور سچا نمازی بنائے۔ آمین۔